مطلب پیار دا پوچھیاں کوئی کی دسے جاہاں دل نو کدرے لا کے ویخ الفو یہ تک آج سمجھ تینو نال کسے دے اکھ ملا کے ویخ دساں کھول کے ریت پیار والی پہلے عقل تے سوچ دڑا کے ویخ تیرا حال سوال نہیں دیر سائیاں ہستی اپنی نو ذرا مٹا کے ویخ بابا سائیں سردار ہویا شاعر طبقے دا انہاں شعر لکھے لے جیوں دے یار دا جدو کسے پوچھے ہی نہیں دسو مر جے اتھے سن کے جان دا کی فائدہ جیوں دے یار دا جدو کسے پوچھے ہی نہیں دسو مر جے اتھے سن کے جان دا کی فائدہ او درو کر کے بائی کھڑیاں منہ دی واہ ویلے دسو اتھے اتھرو بگان دا وی کی فائدہ منہ تو لا الہ اندرو کالا سیا نال میت وی جان دا کی فائدہ ذرا دل دی کھڑکی کھول کے ویکھو سائیں دو بک مٹی پان دا اوتھے کی فائدہ تے دیوے نال جے تو لگدا نہیں دیوا دیوے نال جے تو لگدا نہیں دیوا او دے بلن دا کوئی سبب نہیں نا ڈبا انجن حقیقی تو ہوے جد دور کھڑا تے پھر او منظرا چیردا چپ نہیں نا تے بیڑی نہیں جد ملا دے پیر تھلے پار جان دا کوئی ٹوہ تے ٹپ نہیں نا اونج بندہ رب تے نہیں سردار سائیاں پر بنا بندے تو لب دا رب نہیں سسی دے چند بول آخیا قادری رند فقیر نے سجنا ویکھ کیسی رمز پچھانی ایک پانی نو سہک دی موئی عظمت تے ایک ڈب موئی وچ پانی پانی چ ڈب کے مر گئی سونی تے سسی بیچاری تسی گل اس عاشق دی جدا تسا رہ گیا سسی دا تا بابل نو لاڈ لڈاندا سی تے دنیا ویکھن واسطے اوندی سی سسی دا اتا بابل وائی او تے لاڈ لڈیندا سی چا کے سینے لا کے چڑی جوانی پر مستانی او تے ٹردی سی ٹور بنا کے پہلا پا کے جدو سیاسا کوئی فیل کرنا شکل بدل جان دیوس گناہگار دیئے کی ہندہ جے بڑھ جان دے نمور تیرے چھباندر پر بدی چھپ دینا کدے بدکار دیئے وے حرام نے رکھ لیا پڑدا امت محمدی دا عشق ظلم تے ظلم گزار دیئے اے شکل بد شکل ہو جانی سی اے نا کسوریاں دی صرف شرم یار دے یار نو پی مار دی سسی شرادی دے او دی ماں دو بے آپ سے لڑ پی نیاں نے ساکھ بھی بڑا نوکھا ہے تے جھگڑا ہی بڑا کمال ہے بابا نے سور ماند کس ہو گیا ہے جاند شیر لکھے نے شہر میں بہت
ماں نو آتی ہے مائیں اج لگیاں تے تو پریشان وی ہو گئی ہے جنہاں نے لا لیاں انہاں نو کی بھاوے گمبھور سنے تے بھاوے سارا جان سنے